نا کہن والا کہندا ہے کیوں تو اپنے رب نالوں ناتا توڑیا جنہیں تیرا ایک جوڑ جوڑیا کوئی اکھاں وچ جڑے موتی گول گول نے سارے تیار میرے اللہ کول نے رب دا تو کھاویں تے رب دا تو کھاویں تے ہڈاویں بندیا او دے بنا سر کیوں جھکاویں بندیا رب دا تو کھاویں تے دس روٹیاں کون دیندا ہے روٹیاں کون دیندا ہے بوٹیاں کون دیندا ہے صحتاں کون دیندا ہے بیماریاں کون دیندا ہے دکھ کدھروں آندے نے خوشحالیاں کدھروں آندیاں نے پریشانیاں کدھر جاندیاں نے معاملہ سلجھاؤ تے تقدیراں تے مقدر تے سارا انجام کدے قبضہ قدرت دے اندر ہے نا اللہ اکبر کبیرہ کہن والا کہندا ہے او تے آپے دکھ لاندا اوے آپے دکھ ہٹاندا اس بات نال کسی کوئی اختلاف نہیں نا ہاں جی اختلاف ہی کیا نہیں نا کہ توجہ او تے آپے دکھ لاندا او تے آپے دکھ ہٹاندا او تے آپے ہی مشکلاں حل کرے آپے بنے مشکل کشا لا الہ الا اللہ او تے سب نو رزق پہنچاندا اگ جیسا بھی کوئی کھاندا او تے سب دا ہی لو رازق جے ہر دی سنے دعا لا الہ الا اللہ